یزید دا دربار آیا امام زین العابدین جڑے ویلے قیدی بنا کے یزید دے سامنے پیش کیتا گیا پیراں وچ بیڑیاں نے ہتھاں جا ہتھ کڑیاں ادھر یزید دے دربار چ ڈھول پہ وجدے نے امام زین العابدین آئے یزید نے حضرت امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک نبی پاک دے صحابی بیٹھے نے کہن لگے ظالما نہ مار انہاں ہونٹاں نوں میں نبی نوں چمدیاں ویکھے آئی یزید کہن لگا کہ نبی دا صحابی نہ آئے ہوں میں تیرے ٹکڑے کر دینے سن فرما دینے ظالمہ صحابی دا عدب کرنا ہے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیاں دے کھیڑ دا رہے آئے یزید امام زین العابدین کہنے لگا دیکھ تیرا بابا ہار گیا ہی میں جت گیا او ویخ میرے نادے ڈھول پہ واجہ دینی امام زین العابدین چپ رہے ادھر دمشق دی جامعہ مسجد جمعہ دی آواز آئی مؤذن نے پڑھے آؤ اشہد اللہ محمد رسول اللہ امام زین العابدین فرمانے لگے اذان دینے والے آؤ تینوں محمد کی قسم یہ تھی چپ کر جاؤ مؤذن چپ کی جاؤ آپ یزید نو فرما دینے اے اذان جو تیرے نانے دا نائے کہ میرے نانے دا نائے گرامی قدر حضراتی کربلا اوہ جڑی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھی ہے مگر ایک کربلا اوہ جڑی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت طیبہ دے بعد آپ دے گھر والے نے دیکھی ہے کربلا دے میدان دے اندر شہادتاں ایک بہت بڑا حادثہ سی ایک بہت بڑا المناک حادثہ کائنات دے اندر پیش آیا کہ نواسہ رسول شہزادہ بطول امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے سارے گھر والے نو آپ دے سارے پتروں شہید کر دیتا گیا سوائے حضرت زین العابدین دے 72 شہادتہ کربلا دے میدان چہویاں انتہائی مظلومیت دی حالت اندر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا گیا مگر آپ دی شہادت دے بعد جڑے واقعات گزرے وہ ایک بہت بڑی کربلا ہے انہوں برداشت کرنے والی ایک حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی قیادت ساری اہل بیت رسول نے انہوں برداشت کیتا مدینے تو لے کے کربلا تک امام حسین سن پر کربلا تو لے کے مڑ مدینے آمن تک حسین دی بہن زینب حسین بن گئی جنہ موقعوں تے عورتاں وین کر دی انہیں نا انہاں موقعوں تے علی دی بھی سجدے کر دی رہی ہے گرامی قدر حضرات واقع کربلا دے بعد امام علی مقام دی بہن حضرت سیدہ زینب دا کردار بڑا معروف ہے تربیت مولا علی نے کی تیسی نا اس بیٹی دی شیر خدا دی بیٹی سن امام حسن حسین دی بہن سن جدو امام زین العابدین بھی بے ہوش ہو گئے ادھر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سن جڑی سارے قافلے دی قیادت فرما رہی ہیں سن مگر میں تو سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چگر عرض کراں ساڑھے کل واقع کربلا دے دو اینی گواہ نے جنہ اپنی اکھا دے نال سارا واقع کربلا دیکھی ہے انہاں بچے ایک حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے تھی ایک حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے امام زین العابدین فرماتے ہیں کہ ساڑھا قافلہ مدینہ تو ٹورے آتے اسی مکہ شریف آئے مکہ تا یہ بات ٹورے تے کربلا پہنچے کربلا چ قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفہ آئے ابن زیاد دے دربار چو ہو کے دوبارہ قیدی بنے تے اسی ملک شام تے دمشق دے بازاراں چو گزر کے یزید دے قید خانے تک پہنچے دمشق چو سفر کیتا تے مڑ کربلا تو مڑ مدینے واپس آئے امام زین العابدین فرما دینے کہ نہ 6 مہینے دے عظیم سفر دے اندر اتنے امتحانات دے قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں بیکھیا اتنے سبحان اللہ کہنی بڑھ دے سی اللہ نہ کرے کسی نے کوئی پریشانی آ جائے نا تو او دے خدا دی ذات شکوے ختم نہیں ہو دے انہاں دے امتحان ویخ
انہاں دے شکر ویکھ کہ امام زین العابدین فرماتے نے اتنے لمبے سفر تے انہاں مصیبتاں دے باوجود بھی 5 وقت نماز دے ایک پاسے فرماتے نے میں تہجد دی نماز دا ایک سجدہ بھی اپنی پھپھو زینب دا چھوٹدا نہیں ویکھیا. اور جس بیٹی دی تربیت سیدہ زہرا پاک نے فرمائی سی جدو ماما انج دیاں ہون تے بیٹیاں بیٹے انج دے ہوندے نے. یہ بھی کربلا دے واقعے دا بہت بڑا سبق ہے. میں تو ان شہادت نہیں میں اج واقعہ تے کربلا جڑے کربلا دے بعد گزرے میں انشاءاللہ کوشش کرنی اپنے وقت جلدی جلدی عرض کراں حالانکہ بہت طویل داستان ہے مینوں کئی گھنٹے درکار نے دیتے گفتگو واسطے. امام علی مقام جدو الوداع کر کے سارے نو کربلا دے میدان میں لائے نا اللہ نے قرآن فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. اللہ فرماتا جڑا صبر کرے اللہ نو بغیر حساب اجر عطا فرماتا ہے. نماز دا بھی اجر گن کے دیتا جاوے گا روزے دا اجر بھی اللہ گن کے عطا فرماوے گا. یعنی کہ ایک تعداد مخصوص ہے مقدار مخصوص ہے جنت عطا فرماوے گا. مگر جدو آئینہ صابرین دی باری تے اللہ فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. اللہ فرماتا انج تے ایک نیکی دا میں 10 نیکیاں دے بدلے ثواب دیواں گا نا پر جدو کوئی صبر کر جاوے انہوں میں بغیر حساب اجر دیواں گا. 18 چک لیلہ آن والے ہو جیڑا صبر کرے انہوں تے رب بغیر حساب اجر دیندے. اس حسین دے اجر دیاں گنتیاں کون کرے جیڑا صبر ہی بغیر حساب کر چلے آئے جیڑا صبر ہی بے حساب ہو گئے. اس حسین دے اجر دیاں گنتیاں کون کرے. الوداع کر کے فرما کے میں چلے آئے. دنیا تے کسی نے پردیس جانا ہوگے نا اپنے ہمسایاں نو کہہ کے جاندہ میں چلے آن تے میرے گھر دا تے گھر والے دا خیال رکھے آئے. اپنی اولاد نو کسی عزیز تے رشتہ دار دے سپرد کر کے جاندہ میرے امام دے سینے چل مدینہ چھڑن دا دکھ بھی ہے مکہ چھوڑن دا غم بھی ہے عباس دے بازو کٹے جان دا غم بھی سینے وچے 18 سال دے جوانی پتر دی کٹ دی ویخدہ دا غم بھی سینے دے اندر ہے. مدینہ دی سغرہ دے رون دا غم بھی سینے دے اندر ہے. 6 مہینے دے اصغر دے رون دا غم بھی سینے دے اندر ہے. سکینہ دے رون دا غم بھی سینے دے اندر ہے. مگر اے بھی غم سینے دے اندر ہے کہ میں اپنے گھر والے نو دشمنہ دے سپرد کر کے چلے آن یزیدیاں دے سپرد کر چلے آن. نہ جانے میرے بعد اینا نل کی کرن. میرے امام اتنے دکھ تے غم لے کے کربلا دے میدانے جائے. نوجوانوں پھر جدو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جان آفرین دے سپرد کی تھی نا اس ویلے شمر میرے امام دے سینے تے بیٹھا ہے. حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ تو کسی نے پوچھا تھی حضور ایک روایت میں چاہتا کہ کربلا چی امام حسین 93 زخم آئے کسی آکھا 83 زخم آئے کسی لکھا 70 زخم آئے کسی 300 کہ کچھ زخم دا ذکر کیتا. تسی سید دادے ہوتے امام حسین دے پوترے ہو تسی دسو کربلا چی امام حسین نو کتنے زخم لگے سن. امام علی رضا نے رو کے فرمایا بہتر ہے کہ نہ پوچھ. انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تے کون دسے گا. امام علی رضا نے رو کے ارشاد فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے یعنی جتنے قرآن دے حرف نے اتنے زخم سن حسین دے سینے تے. گرامی قدر حضرات کو جزالی تے کو جو باطنی زخم ہے. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ تو کسی نے پوچھا سی کہ حضور امام علی مقام کربلا دے میدان چ گھوڑے تو زمین تے کتنی دیر چ تشریف لے آئے. آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیا تھے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے. تے امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تھی نہ زمین تے سی. حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی اپنی نیزیاں دیاں نوکاں تے چک کے پھر دے رہے سن. ایک یزیدی چک کے دوسرے وال سٹ دے تے دوسرا تیسرے وال سٹ دے. وہ یار گنڈا چک جائے تے اتنا درد ہوتا ہے. وہ حسین جی دے جسم نو لوگ نیزیاں تے چکے کو دوسرے وال سٹ دے سن. 9 منٹ تک امام موسیٰ کاظم فرما دینے وہ امام علی مقام دے جسم نو نیزیاں دیاں نوکاں تے چکے سٹ دے رہے. خورے اس ویلے سکینہ کی میں روندی ہوگی. اس ویلے سیدہ زینب تے حضرت بی بی شہربانو ام رباب تے ام لیلہ دا کی حال ہوتا ہوگا. گرامی قدر حضرات امام ابن کثیر نے
البدایا والنہایا چ لکھیا کہ جدو شمر آ کے امام حسین دے سینے تے بیٹھا نا تے انہیں اس طرح کر کے اپنی تلوار اٹھائی کہ میں امام حسین دا گردن نو تن تو جدا کرا. امام علی مقام فرماتے نے مسکرا کے تے فرماتے نے ذرا اپنے سینے تو تھوڑا جا کپڑا ہٹا. انہیں کپڑا ہٹایا تے امام حسین دا سینہ وے کے مسکرا پہ کہنے لگا حسین آ کیڑا مسکرامن دا ویلا ہے. آپ نے مسکرا کے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے. انہیں پوچھا کیوں کہہ رہے ہو؟ آپ نے فرمایا کہ نانا جی نے فرمایا سی کہ میں دیکھ رہا ایک چتکبر رنگ دا کتا میری آل دے خون چ منہ پہ مار دے. آپ نے فرمایا میرے نبی فرمایا سی دو رنگا کتا میری آل دے خون چ منہ مار دے. گل سمجھ نہیں سی آ رہی پر جدو تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرا جسم دیکھیا نا تیرے جسم تے برس دا نشان ہے. پھل بیری جنہوں اسی عام کہنے ہیں کسی انسان دے جسم تے کالے اور سفید نشان ہو دن پھل بیری جنہوں کہنے ہیں. شمر دے جسم تے پھل بیری دے داغ سن. آپ نے فرمایا او کتا تو ہی ہے دو رنگا جسم ہے تیرا تو ہی او کتا ہے جڑا آج نبی دی آل دے خون چ منہ پہ مارنا ہے. اس ویلے شمر نے تلوار چلائی تے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس بعد نے لکھا کہ سنان نے بعد نے لکھا کہ شمر نے بعد نے لکھا کہ خولی نے انہاں یزیدیاں جو کوئی ایک یزیدی سی جنہیں تلوار مار کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سر اقدس نو تنے اقدس تو جدا کیتا. اس ویلے سیدہ زینب کی میں روئیاں او جانن یا انہاں دا خدا جانے. میں اس دے واقعہ طرز کرن لگا گرامی قدر حضرات سجدے دی حالت دے اندر امام حسین نے اپنا سر قربان کیتا. ہن پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اسٹیج والے میں تو آڈی آواز یاد آوے تسی میرے قریب بیٹھے ہو ہاتھ چوکے اپنا بھی تے نال دے دا بھی اچھا جو بولو سبحان اللہ. کربلا تو لے کے مدینے تک سفر بڑا لمبا ہے. میں تو انہوں ایڈا لمبا سفر کرانا ہے تے ایڈے لمبے سفر واسطے سبحان اللہ دا کرایا دیو تے چلیے کربلا تو مدینہ طیبہ. میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے ایک باری زندگی وچ در مصطفیٰ دی زیارت ضرور نصیب فرما. ہن جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل جی کملی والے دا دیدار کرا دے. اللہ کریم نے رضا فرمایا ایتھا النفس المطمئنہ ترجی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی. اللہ نے رجا فرمایا اے اطمینان والی جان لوٹے اپنے پروردگار والے اس حالت دے اندر تو او دے تے راضی ہو تیرے تے راضی ہے. 68 جگلی لیون والے ہوں عرض کی تھی اللہ راضی ہے. اللہ نے فرمایا میں تے بڑا راضی ہوں. اللہ فرمایا دس تو راضی ہے. عرض کی تھی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں اون محمد دے کے بھی راضی ہوں میں اپنا اکبر دے کے بھی راضی ہوں میں اپنا اصغر دے عباس دے کے بھی راضی ہوں. عرض کی تھی اللہ تو راضی ہے. اللہ فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ. اللہ نے فرمایا حسین تو تے میرے نات مر چلے ہیں میں تیرے تے راضی ہاں. جڑا قیامت تک تیرے نات مر جائے میں او دے تے بھی راضی. مائک ٹھیک مائک ٹھیک اچھا بولیا جو سبحان اللہ. ان جھانگ تو انہوں نیڑے لگ دے تے جھانگ تو اگو شور کوٹ نیڑے لگ دے تے شور کوٹ دا تاجدار حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان جدو اس مقام بل گئے نا آ جڑا مقام رضا ہے جتھے حسین فائد نے کیونکہ راضی رضا تے رہنا بڑا ہی محال ہے پر چکے آئی پار سارا زارا دلال ہے. پتہ نہیں او دی رضا کیویں ہوے او دی رضا نہ مانگیا کرو او دی رحمت مانگیا کرو. اے رضا منگنا حسین دا کام ہے اے ڈاڈا اوکھا کام ہے. گرامی قدر حضرات عارفان دے سلطان جب آ والا رنگ پیش کیتا نا جڑا رضا والا ہے تے آپ ارشاد فرماتے ہیں عشق حقیقی سوئی جانن جنا قتل مشوق دے
मन्ने हूँ इश्क न छोड़न ते मुख ना मोड़न पावे सै तलवारा करने हूँ जित वल वेखन ओ राज महीदा ओते जासन उसे बने हूँ सच्चा इश्क हुसैन अली दा बाहू सिर देवे राज ना पन्ने जड़े जड़े महरम राज हकीकतां दे ओ राज हकीकत खोल दे नहीं जिन्ना नहीं वेखिया ओ करन गल्लां जिन्ना वेख लिया ओ तां बोलदे ही नहीं है सच्चा इश्क हुसैन अली दा बाहूत सिर देवे राज न पन्ने इख्फाउल असरार मिनल अबरार यार दा राज राज रखना ये अबरार दा तरीका है हेलो सच्चा इश्क हुसैन अली दा बाहू सिर देवे राज न पन्ने हो ऐसा राज ही करबला दे मैदान विच गिरामी कदर हजरात दे ते मुफस्सल गुफ्तगू फिर कदे आओ मैं तुहानू वाकयात करबला दे बाद सुनावा इमाम अली मुकाम रदी अल्लाह तआला अन्हु दी शहादत दे बाद इमाम अली मुकाम दी शहादत तैयबा दे बाद यजीदियां इतना जुल्म कमाया कि इमाम अली मुकाम रदी अल्लाह तआला अन्हु दी खैमियां नु अग्गां लगा दित्तियां रसूलुल्लाह दियां पर्दादार बेटियां कदे एक खैमे च कदे दूसरे च कदे तीसरे च जा रही उस वेले मेरे इमाम दी 7 साल दी बेटी सकीना सारा करबला दा मैदान ते अपने बाबा दी लाश ते घोड़े दौड़ दी पर्दे च खलो के पे वेखदी है जदों सामान लुटिया ना मेरे इमाम दे खैमे दा जालिमा एक यजीदी जालिम जांदा जांदा सैयदा सकीना दे कन्ना चों वालियां भी खो के ले गया खून दा फवारा निकलिया हजरत सैयदा सकीना रदी अल्लाह तआला अन्हा दे कन्ना विचों रोंदियां दौड़ के खैमे च गईयां खैमे दे अंदर हजरत सैयदा ज़ैनब रदी अल्लाह तआला अन्हा असर दी नमाज पियां पढ़दियां ने वाह सैयदा ज़ैनब तेरे हौसले तो सदके सामने वीर दा सिर उतार के ते लाश दे घोड़े पे दौड़दे ने ते घोड़े कदे इमाम अली मुकाम दे जिस्म अकदस नु कदे इधर घसीट के ले जांदे ने कदे इधर घसीट के लेके जा रहे ते सैयदा ज़ैनब ओ बहन ओ खैमे च असर दी नमाज पे पढ़दी है इस तरह करके सैयदा ज़ैनब ने जदों असर दी नमाज दा एक सलाम फेरिया ना ते सज्जे पासे सकीना कन्ना च खून पे वगदे ते ओ पे रोंदी है आपने बाएं जानब जदों सलाम फेरे ते एक औरत पानी दा प्याला लेके खड़ी है आपने पहले सकीना नु फड़ के सीने न लाया फरमाया बेटी सकीना क्यों रो रही है अर्ज की फूफो जान एक यजीदी जालिम मेरे कन्ना दियां वालियां खो के ले गया ते मेरे कन्ना नु आ देखो कितना खून पे निकलदा है अपनी औलादा नाल प्यार करने वाले परदेस होवे 3 दिन दी भुख ते प्यास होवे ते बच्ची होवे जड़ी मदीने दी शहजादी सी जिन्ने कदे दुख वेखे ना होन उस बच्ची ने मदीना ते बात लेके करबला तक सफर भी कीता होवे 3 दिन दी भुखी ते प्यासी बच्ची होवे ते सवेर तो लेके उन्हें वीरां दे टुकड़े होंदे वेखे होन ते अपने बाप दी लाश दा सामने नजारा करदी होवे ओ बच्ची दे कन्ना च वालियां भी खो के जालिम ले जाए ओ सैयदा सकीना किवें रोई होवेगी सैयदा ज़ैनब ने फड़ के गोदी च लटा लिया फरमा दिया सकीना बेटी सबर कर अज साडे सबर दा मुकाम है सबर करी बेटी इधर पानी दा प्याला लेके बीबी खड़ी ते पेश करके कहदी सैयदजादिए मेरा पानी कबूल फरमा पानी वाल वेख के ना ते सैयदा ज़ैनब रो पईयां ते रो के फरमा दिया ने बीबी पानी ले जा जिहदी बहन दा इंज दा वीर दुनिया तो प्यासा टुर जाए ओदे कोल पानी ते नहीं ना पीता जाता औरत कहन लगी हुजूर मैं कोई बेगानी ते नहीं ना मैं करबला दे पहले शहीद हजरत होर दी बीवी हां खून दे के करबला च हिस्सा पा गया सैयदो
میرا پانی قبول کرو میرا بھی کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب نے جڑے ویلے پانی دا پیالہ پکڑیا تے پانی ویکھیا پانی دے وچ بھی ویر دی پیاسی یاد آئی سیدہ نو خیال آیا او میرا بھتیجا زین العابدین اج 3 دن گزرے بخار دے نال بیہوش ہے انہوں جا کے پانی پلا کے آواں فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دے خیمے دے اندر آئی فرما دیا سر چکے گودی دے اندر رکھے آؤ فرما دیا میں زین العابدین پترا بیوٹھی یتیم ہو گیا ہے زین العابدین دی آنکھیں تے نہیں کھل دیا تے زبان فرمان لگے پردیسیاں نال پیار کرنا والے کون فرما دیا میں تیری پھپھو زینب آئی آؤ پانی دا پیالہ زین العابدین دے لباں تے نال لگایا ہٹا کے فرما دینے پھپھو جان تو سا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں زین العابدین میں وڈیاں تو چھوٹا ہے دے پترا پہلے تو پی لے زین العابدین نے پیالہ ہٹایا فرما دینے پھپھی اماں دے پہلے پانی پلانا ہے کہ میری بہن سکینہ نو پلا دیو او تے میرے نالو بھی چھوٹی ہے سیدہ زینب فرما دیا پانی دا پیالہ لے کے تے میں سکینہ دے لباں دے نو لگایا سکینہ نے بھی پانی ہٹا کے فرما دیا پھپھو جان دے پانی پلانا ہے میرے ویر زین العابدین نو پلا دیو فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندے پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سیدہ سکینہ پانی دا پیالہ پھڑیا کربلا دے میدان بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نی سکینہ کتے چلی مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ زمین دے ڈگ کے ٹوٹ گیا سیدہ سکینہ پھر پیاسی رہ گئی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کہ طاقت خندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈرے گے او تین دنیا دے سائی پیالہ ٹوٹ گیا فرنٹ والے سپیکر دی آواز زیادہ دیو پچھلے دی گٹار بیٹھ نوجوانوں سیدہ سکینہ مڑ پیاسی رہ گئی حضرت سیدہ زینب سکینہ نو گود چلا کے بیٹھ گئی ہیں جڑے میرے مغرب دی نماز دا ویلا ہویا میں تانوں دسا کہ کربلا دے میدان وچ 10 محرم تو لے کے 13 محرم تک ہی ہویا مغرب دی نماز پڑھی نا تو سیدہ زینب فرما دیا میں سلام پھیرے تے میں نے کدھر سکینہ نظری نہ یاد ہے آپ فرما دیا میرے کنہ چ حسین دیو آواز گونج دی ہے جندے وچ آپ نے آخری ویلے فرمایا سی میری سکینہ دا خیال رکھیا جی میری سکینہ دا خیال رکھیا جی آپ فرما دیا ہن خیمے وچ جا کے نہ تے سکینہ نو ڈھونڈ رہی ہیں تے حسین دی بیٹی سکینہ کدھر نظری نہیں آ رہی آپ فرما دیا عشاء دی نماز دا اندھیرا چھا گیا تے میرا دل گھبراوے سکینہ کتھے گئی ہے آپ فرما دیا میں ڈھونڈ دی پھرنیاں تے ادھی رات تک میں ڈھونڈ دی رہی اچانک میں خیال آیا کہ میں بیکھا کہ تیرے سکینہ اپنے بابا نو ملن نہ گئی ہوئے سیدہ زینب فرما دیا میں ٹوری ٹوری کربلا دے میدانے آئی فرما دیا میں بیکھیا امام حسین دی لاش دے قدماں دے اندر سکینہ اپنے بابا دے پیراں نو جفا مار کے لیٹی آئی سیدہ زینب رون لگے پئیاں آکے سکینہ نو پھڑ کے سینے نال لایا فرمایا نی سکینہ کی پہ کرنی ہے رو کے کہن لگی پھپھی اماں تینوں پتہ نو بابا باج نیند نہیں ہوندی نہ بابا دے سینے تے سونا ہی سا فرمایا نی سینے تے سونا والی ہے نی قدمہ کیوں لٹی ہے
کہن لگی پھپھی اماں سینہ سارا تیرہ نل چھلنی ہو گیا سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ جو سو گئی ہوں سیدہ زینب لے کے خیمے والا ٹور پئی ہوں اس سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے کی پھر جاواں گی یہ وعدہ کرو روز سینے تے سلان آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے بل جا رہی ہوں نالے پرما دیا نے شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سیدہ زینب تھکیاں دے کے سکینہ نو سلایا اپنی ادیاں نال پیار کرنا وال جڑے ویلے ادھی رات ڈل گئی سیدہ زینب فرما دیا مینوں کربلا چ خیال آیا اے جنگل بیابان ساڈیاں لاشاں نو کہ آ کے جانور نقصان نہ دے سیدہ زینب فرما دیا میں تلوار پکڑی کربلا دے میدان دے اندر آ گئی ایک ایک لاش کٹھی کر کے سیدہ زینب نے 71 دے 72 نوجوان 70 دے 72 لاشاں دا ڈیر لگا لیا علی دی بیٹی نالے تلوار پکڑی نالے لاشاں دا پیرا پہیاں دے دیاں کدے ویر حسین بل ویکھ دیاں کدے شہزادہ علی اکبر بل ویکھ کے روندیاں کدے ویر عباس دے بازو پھڑ کے سینے لا کے روندیاں اچانک ویکھ دی کا پردہ نشین آ رہا ہے ایک شتر سوار لگایا آ رہا ہے فرمات کیا میں آنے والی میں درہ دیان لیا میں ویکھی اگی نبی دے شیر ستے ہوئے نہیں انہیں آکے دو نکیاں لاشاں والی اشارہ کیتا کہن لگا لاشاں کی دیان فرمایا میں پردے سر دے پتران دیاں لاشاں انہیں پوچھا او دو لاشاں کی دیان فرمایا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں کہن لگا ایک آنے جڑا نیدے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیسان دا ویر حسین اونا والا ٹریا لگا جا رہے آؤ سیدہ زینب فرما دیا نے بے اونا والے آؤ بے ساڑا پوچھے آئی جاندیاں دس جدوں کون انہیں اپنے چہرے تو نقاب بٹایا فرمایا تُد غریب داؤ نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا ادھی رات میں سیدہ زینب اور رات کی میں گزاری اج ویر تو بغیر پہلی رات جڑی سیدہ زینب نے گزاری تے بابا تو بغیر سکینہ نے گزاری گرامی قدر حضرات لمبی رات بچھوڑے والی گزری صاحب ریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی اگلی صبح ہوئی نا 11 محرم تا دن تو یزیدیاں نے ظالمہ نے اپنی لاشاں تے دفن کر دیتا پر حسینی لاشاں ساریاں کربلا دے میدان چ بکھریاں پئیاں دوپہر دا ویلا تے یزیدیاں امام علی مقام دا ایک اونٹ ذبح کر کے نا تے انہوں سالن بنا کے کھانا کھاون لگے ساری یزیدی کٹھے ہو کے جب روٹی کھاون لگے کھانا کھاون لگے تے وہ سارا سالن خون بن گیا ایک یزیدی آکے امام زین العابدین نے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی صبح تو لے کے دوپہر تک اسا محنت کر کے اونٹ ذبح کر کے دا گوشت بنا کے سالن بنایا کہ کھاما لگے ہاں خون بن گیا امام زین العابدین فرما دینے کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں تے فرما دینے ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتے کہنے لگا جڑا اونٹان دی قطار جو چوتھے نمبر تے سی نا میں اونٹ ذبح کیتے امام زین العابدین دی چیخ نکل گئی تے رو کے فرما دینے ظالمہ اونٹ ذبح کیوں کیتے اس اونٹ تے بے کے میرا ویر اکبر مدینے آیا سی سید زینب فرما دیا نے زین العابدین پترے نا ظالمہ نو کہہ دے کہ تسا سارا جتنا ذبح کرنا سی کر لے آئی ہن ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے جی
ہن رب دی قدرت دی دلیل ہے کہ رب نے حسین دا کوئی جانور تے اونٹ بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں نے. گرامی قدر حضرات، وقت گزرتا جا رہا. 11 محرم دا دن بھی گزاریا تے 12 محرم دا دن بھی. 3 دن یزیدی کربلا دے میدان وچ کربلا دے واقعے تو بعد رہے. 13 محرم الحرام نو جدو ایتھو کربلا دے میدان چ یزیدی ٹرن لگے نا کوفے والے، انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدن بنا لیا. امام زین العابدین 14 سال دی عمر سی اس ویلے تے پار جسم تے آپ دے وجود اطہر تے بہت بڑے پہ گئے. امام زین العابدین 14 سال دی عمر، بخار دی شدت، کئی دنوں دی بھوک تے پیاس. آپ دے پاؤں دے اندر انہاں ظالمہ بیڑیاں پائیاں، ہتھاں چ ہتھ کڑیاں پائیاں تے گلے دے اندر لوہے دا توق ڈالیا تے کہنے لگے کہ اپنے باپ دے سر والا نیزہ بھی پکڑ لے. رسول اللہ دیا بیٹیاں نو اونٹاں دیا پشتاں تے بٹھایا گیا. اونٹاں تے پلان بھی نہیں رکھے، گدی بھی نہیں رکھی تاکہ انہاں نو اونٹ دیا ہڈیاں چبن تکلیف زیادہ ہوئے. اتنے درد تے اتنی تکلیفاں کربلا والے نو کربلا دے بعد دیا گئی. 40 اونٹاں دی قطارے. سب تو پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہتھاں چ، ایک ہاتھے چ مہار ہے، ایک ہاتھے چ ابو دے سر والا نیزہ ہے. او دا دکھ ویکھ تے باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے. امام زین العابدین کدے باپ دے چہرے وال ویکھ دے، کدے خون وال ویکھ دے، کدے اونٹاں دی قطار وال ویکھ دے. نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں بی بی زینب کیتن بنے کے تے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی. حضرت امام زین العابدین قافلے دی سرپرستی کر دینے. نوجوان سیدہ زینب فرماندیاں پترا انہاں ظالماں نو کہہ دے جاندیاں جاندیاں ذرا میرے ویر دی لاش کولوں گزرے آ جائے. میں جاندی بار اپنے ویر نو آخری سلام کہہ جاواں. نوجوان جڑے ویلے قافلہ کربلا چ ٹرن لگیا، امام علی مقام دے قریب سیدہ زینب گزریاں کہ رو کے فرماندیاں ویرا اے ویلا کسے بین رب کدے نہ وخاوے، اج جے کدے میں قدر نہ آیوندی پیرا میں تیری قبر بنا کے کربلا دے میدان چ جاندی. عرض کر دی پیرا میں تیری قبر بھی بنا نہ سکی. اے جنہ دکھاں وچ دل پر راضی اے سکھیاں نہ تو بارے دکھ قبول محمد بخشا تیرا دی رین پیارے. نوجوانوں قافلہ کربلا دے میدان چ ٹریا. راہ وچ امام علی مقام دے پتر نے ویکھیا ایک کسائی بکری پیا ذبح کر جائے. اونوں ذبح ہوندیا ویکھ کے امام زین العابدین اپنے بابا ہی یاد آ گئی. فرما دے او کسائیا تے بکری نو پانی پلائے کہ نہیں؟ کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے، جانور نو ذبح کرن تو پہلے پانی پلا کے کریدا ہے. فرمایا کتنے ظالم ہو، او جانوراں نو پانی پلا کے ذبح کر دے ہو، سانو پیاسا ہی ذبح کر دیتا، پیاسا ہی ذبح کر دیتا. نوجوانوں ایک شہر آیا راہ دے اندر، امام زین العابدین رو دے اس شہر چ گزر رہے، پیچھے پردہ دار بیبیاں، امام رو رہے. اچانک بابا قریب آ کے کہندا پتر تو کہہ دیئے تے تو کو کلا کہہ دی تے نہیں نہ بنیا، اللہ دے نبی یوسف بھی تے کہہ دی بنے سننا. پترا رونا کیوں ہے؟ آپ نے فرما بابا تیرے میرا جڑا غم ہے تو نہیں نہ سمجھ سکتا. کہنے لگا کیوں؟ آپ نے ارشاد فرمایا قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں. یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں.
نبی بنے تے میرے نا تے انیاں پردے دار بیبیاں بھی نے، رسول اللہ دی بیٹیاں بھی نے۔ امام زین العابدین بابا کہہ لگا پتر رو نا، آپ نے فرمایا قرآن کہندا ہے کہ حضرت یعقوب دا ایک یوسف بچھڑیا تے یعقوب 40 سال روئے تے قرآن وچ رب نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا رو رو کے پتر دے غم وچ بعد دیاں اکھاں نبینا ہو گئیاں، فرمایا او دا تے ایک یوسف گیا سی، میرے تے سارے یوسف ہی ٹر گئے، میں کیوں نہ رواں، میرے سارے یوسف ہی ٹر گئے۔ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ قافلہ لے کے گزرے، نوجوانوں راہ وچ بے شمار واقعات گزرے۔ یزید نے اعلان کرا دیتا کہ جس شہر وچ یہ قافلہ گزرے اس شہر دے لوگ چھتاں تے چڑھ کے انہاں دا تماشا ویکھو معاذ اللہ۔ یزید دا خیال ہے سی کہ اس شہر وچ گزرن گے تے لوگ انہاں دے نال، کیونکہ انہیں یہ نہیں نہ دسیا کہ نبی دیا بیٹیاں کیندر بن کے آ رہی ہیں، انہیں آکھیا میری معاذ اللہ حکومت دے باغی آ رہے ہیں تاکہ میں لوگاں نو دسا جڑا میرے نال بغاوت کر گیا میں دا اے حال کراں گا۔ ایک شہر چ گزر دے عورتاں چھتاں تے چڑھ کے نظارہ پیا کر دیا، اچانک کسی نے سکیاں کھجوراں چھہارے مٹھی بھر کے سٹے، ایک چھوہارا کھجور آ کے نا تے حضرت سیدہ سکینہ دی گود وچ ڈگی، چھوٹی بچی سی نا کنے دنوں دی بھوکھی سی، امام علی مقام دی بیٹی نے کھجور پکڑ کے منہ چ ڈالن لگی نا تے سیدہ زینب کھو لئی، کھو کے فرما دیا نا نہیں سکینہ دیکھی لوگ کدھر سانو صدقہ ہی نہ دے دے ہون، اسی محمد دی آلہ ساڑے تے سیدہ تے صدقہ حرام ہے کیونکہ سارا جہاں تے ساڑے صدقیاں تے پلدا ہے۔ فرما دیا سکینہ 2-4 دن تے یہ بھوکھی ہور لے لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بن دی رہے گی، قیامت تک تیرے نا دیا ٹھڑیا پانی دیا سبیلاں لگ دیئے رہن گیاں۔ تھوڑا جا قافلہ آگے گزریا نا ایک اور شہر آیا، اس شہر دے لوگ بھی باہر نکل کے تے ویکھ رہے کہ قیدی آئے نے باغی آئے نے معاذ اللہ۔ ایک مائی وڈیری نا سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی تے سیدہ زینب دے سامنے ٹکر کر کے نا روٹی دے، یہ تو قیدن لگنی ہے، پیاسی تے بھوکھی لگنی ہے تے پردیسر بھی لگنی ہے، روٹی کھا لے۔ او زینب ہے جیڑی مدینہ طیبہ دی سب تو امیر خاتون سی، او زینب حسین دی بہن جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر ترین تاجر سی، اتنی امیر عورت سی سیدہ زینب تے اتنی سخاوت مدینہ کر دیا سن کہ ایک دن امام حسین ورگے سخی نے آکے آکھیا بہن تھوڑی سخاوت کریا کر، کچھ بچیاں بھی جوڑ کے رکھ، تے اپنے ویر دا چہرہ چم کے فرما دیا نے ویرا میں فاطمہ دی بیٹی ہاں نا، مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی بنڈن واسطے، رب مینوں تقسیم کرن لئی دیندا ہے۔ او مائی نے جدو سکی روٹی دے ٹکر اگے پیش کیتے نا، نوجوانوں سیدہ زینب دا میں دکھ کی عرض کراں، ہٹا کے نا روٹی تے فرما دیا نے اماں اسی کو مگن والے تے نہیں، اسی تے آپ ونڈن والے ہیں۔ جدو آپ بولیاں نا تے او مائی رو پئی تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے؟ آپ فرما دیا نے اماں جڑے قیدی تے پردیسی ہون نا انہاں دیاں ذاتاں تے نہیں نا پوچھ دیاں۔ مائی کہنے لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی، مینوں تیری آواز سن کے نا مدینے والی فاطمہ یاد آئی ہے، مینوں نبی دی بیٹی زہرا یاد آئی ہے۔ اج انہیں مہینے بعد ماں دا نا سنیا نا سیدہ زینب تے چیخ مار کے رو پئیاں، فرما دیا اماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی میں اپنی زبانی چ مدینے وسدی رہی ہوں، میں مدینہ طیبہ سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں۔ سیدہ زینب فرما دیا اما جی انہاں دیناں دی کو گل سنایا جے تے مائی کہنے لگی نہیں دیے میں روٹی دے ٹکر میں نہیں پئی دیندی، ایک دن میں نبی دی بیٹی دے کول بیٹھی ساں تے سیدہ فاطمہ فرما دیا نے ماں جی کتھوں دی رہن والی ہوں تے میں کہیا بھئی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے نبی دی بیٹی زہرا رو پئی، فرما دیا نے اماں کدے ویلا آوے گا
تیرے کوفے جی کی قافلہ قیدیاں دا گزرے گا انہاں پردیسیاں نو پانی پھلا دیویں انہاں نو بھوک لگی ہوے کہ روٹی کھلا دیویں اج میرے کو روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی آؤ نبی دی بیٹی دی گلی آواں دے آئی ہے فرما دیا نے مائی او گل سنا دے اس دور دے اندر کی مدینے ویکھ دی رہی ہیں مائی کہن لگی آد آیا انہاں زمانے جے نبی دی بیٹی دی چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں بڑیاں لوریاں دے کے پال دی رہی ہوں سیدہ زینب رو پئی ہوں فرما دیا اماں ذرا دیا نل بیخ میں فاطمہ دی ہوئی بیٹی زینب مائی دیا چیخاں نکل گئی ہوں رو کے سیدہ زینب دے قدمانو جب مارے ہوں کہن لگی ربا زندگی جکڑے دن وخینی نبی دیا بیٹیاں کدے بازارہ جنہوں منی سی لیا گیا لوگ نہ دیا حیاوہ کر دینے ایک ڈے بے حیانے نبی دیا بیٹیاں نو بازاروں چھلے آئے نہیں نائی رو کے کہن لگی سیدہ جاندیا میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلاؤ کے عرض کی دی ربا اس مائی نے پردیسوں وچ سانو اپنا پرونا بنایا ہے جدو ماں شردہ میں دونے آبے اے مائی نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی مائی نے چیخ ہماری او دی روح سیدہ زینب دے قدمہ کی پرواد کر گئی لے سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ اتھو گزریا جنگلہ تے بازاراں چو گزر دے ایک آگے ہور شہر آیا تے میں اگر انہاں شہراں تے منزلاں دا ذکر کرا علیحدہ عنوان نے ایک شہر چو کتنے واقعات گزرے ایک شہر دے اندر پہنچے اجے کوفہ نہیں آیا یحییٰ نام دا ایک یہودی اپنے مقام دی چھت تے بیٹھ کے تے تورات دی تلاوت پہ کر دے وہ تورات پہ پڑھے تے او دے کناں وچ کسے دے قرآن پڑھن دی آواز آئی تسی سبحان اللہ نہ بھی بولو تقریر تے میں کاری جانی ہے یہ واقعات نے کہ جن واقعات نو سنا دیا مکہ دے سبحان اللہ دا تقاضا نہیں کیتا کہ میرے سبحان اللہ سناؤ میں کہنا بس اپنے دل دی تختی تے غم حسین لے کے نال جائے گا بھائی اقبال سلطانی صاحب وہ یحییٰ یہودی تورات دی تلاوت اپنے مکان دی چھت تے کرے وہ دے کنچ کسے دے قرآن پڑھن دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا آجڑی میں خطبے آیت پڑھی سی نا وہ آیت پاک کو دے کرنا آواز سنائی دیتی انہیں دائیں بائیں دیکھا کون ایڈا مٹھا قرآن پہ پڑھ دے انہیں دیکھا کہ دے مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے اس سر دے لب پہ ہل دینے تے آیت دے لب چو آ رہی انہیں تورات بند کی تھی تے دوڑیا تے ویکھیا کہ میں ویکھا ایڈا سونا قرآن پڑھن والے ایڈا سونا کاری کون ہے انہیں جا کے جدو گلی چے اسرت جاتی ماری نا اپنی چھت تو تے او دے تے پیرا تھلی زمین نکل گئی کہ سر ہے تھلے تن کوئی نہیں صرف سارے تے لب ہلے تے قرآن دی آواز آ رہی او تے لب آج قرآن پڑھن دی آواز دی آئی آیت ایسی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمُ الْقَلَبِ يَنْقَلِبُونَ یا یہودی دوڑ کے جڑے بلے گلی دی اندر آیا امام زین العابدین کہنے لگا کون ہے جڑا سر دے نال قرآن پڑھی جا رہا ہے ادھے سر دے نال جسم بھی کوئی نہیں اے بولدا کیویں میں امام زین العابدین نے فرمایا اے مدینے والے محمد دا دوترا حسین نوجوانوں نے قدم پھڑ لے امام زین العابدین دے کہنے لگا تیرا کی لگ دے فرمایا میرے ابو جان نے انہیں آکھا سیدہ جاندیاں میں ذرا محمد دا کلمہ پڑھائی جاؤ آپ نے فرمایا کلمہ کیوں پڑھنا چاہنا ہے کہنے لگا
زبان دے نال بول دے تے سارے ویکھے نے گانے دے بغیر بول دے پہلی بار ویکھے آئے ایدہ مقام دا نانا سچا نبی ہے کہن لگا جلدی کر میں نو نبی دا کلمہ پڑھا دے امام زین العابدین یحییٰ نو کلمہ پڑھایا وہ یحییٰ کلمہ پڑھ کے نو مسلم ہو گیا اپنی برادری دا سردار ہے کہن لگا ساری برادری کٹھی ہو جاؤ کہن لگا آجڑے نے دے تے قرآن پہ پڑھ دے نے اج تو بعد میرے مرشد نے اینا تے یزیدیاں نے ظلم کیتا ہے آؤ میرے مرشد دا بدلہ لے لئیے یہودی نے اپنی برادری نو نال لے آؤ یزیدیاں تے حملہ کر دیتا کچھ یزیدیاں نو قتل کر دیتا کچھ یزیدی دوڑ گئے نوجوان ایک یزیدی نے وہ یحییٰ دے سینے تے میدہ مارے آؤ انہیں امام حسین دے سر والا ہاتھ جوڑے قدم امام زین العابدین دے پھڑ لے او دی روح بھی پرواد کر گئی کہن لگا سونے قیامت نو نانے نو کہہ دیویں جدو غلامہ دی گنتی کریں بچ میری بھی گنتی کریا کہن لگا قیامت نو نانے نو آکھیا جو سونے انو بھی یاد رکھیا جے بھی ساڑھے ہی غلام ہے واہ حسین تیری عظمت تو صدقے یزید نو خبر دیتی گئی کہ بازار چو گزر دیا حملہ ہو گیا توجہ ہے تقریر سن کے صرف ٹر نہیں جانا ان واقعات نے اپنے ذہن چ رکھا جے تاکہ تو انہیں پتہ لگے کہ حسین ایویں نہیں پی ہوندی ایویں نہیں کربلا والیاں دا ہر سال ذکر 15 صدیاں تو کیتا جا رہا جڑے ظلم اونا برداشت کیتے نے نا میں کیڑا کیڑا رنگ دے ماں زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے جڑے نبی دی آل تے ستم تے ظلم کیتے گئے نا مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے نوجوانوں یزید نو دسیا گیا کہ بازار چا حملہ ہو گیا انہیں آکھیا انہوں نے ہن بازار جو نہ لے کے گزریا جائے کدھر بغاوت نہ ہو جائے لوگوں نے خبر نہ ہو جائے کہ میں نبی دے پتران تے بیٹیاں نال آ کیتے کہنے لگا انہوں نے جنگلان چو لے کے کوفے پہنچو سفر ہور ود گیا اگے بازاراں چو گزرنا سی جڑے معروف علاقے جتھوں قافلے گزر دے سن ہن جنگلاں چو گزرنا رسول اللہ دیا بیٹیاں دا سفر ہور لمبا ہو گیا تے تکلیف ہور زیادہ ہو گئی سلطانی صاحب جنگل چا پہنچے اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجہ ہے اس گرجے دی دیوار دے نال امام حسین دے سر والا نیزہ لگا کے نا تے سارے یزیدی سون لگے ایک یزیدی جدا نام سی ابو الخنوق انہوں یزیدیاں نے آکھیا کہ آج رات حسین دے سر دا تے حسینی سران دا پیرا تو دے گا ابو الخنوق نے امام حسین دے سر اقدس نو ایسرا کر کے نیدے نو دیوار دے نال لگا کے نا عیسائیاں دے گرجے دے نال تے او ایسرا ٹیک لگا کے بیٹھا تے او دی اکھ لگ گئی جو ہی او دی اکھ لگی نا تے انہیں اپنے خواب وچ ویکھے کہ فرشتہ دوڑ دا رہے تے فرشتہ لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ رستہ بنا دیو کملی والے دو ترے نو ملن آ رہے نے او ابو الخنوق کہندا کہ میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کہ ادھر حضور نے ہونا تے میں بھی زیارت کراں او فرشتے نے تھکا مار کے کہا ہٹ ادھر نبی پاک آ رہے نے کہہ لگا میں بھی زیارت کرنی میں بھی نبی دا کلمہ پڑھے اس فرشتے نے زور نال تھپڑ ماریا کہہ لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے او فرشتے جدو تھپڑ مارے تے ابو الخنوق دی اکھ کھل گئی او جے دے منہ دے تھپڑ جس سائیڈ تے لگا سی او ساری سائیڈ دی کالی ہو گئی جل گئی رنگ کالا ہو گیا اچانک نے دیکھا کہ ایک سامنے آدمی کھڑا ہے پادری او گرجے والا تے ایسا کر کے نا ہاتھ بن کے تے امام حسین دے سر وال ویکھی جا رہے سبحان اللہ ابو الخنوق اٹھ کے تلوار لے کے کھڑا ہو گیا تے پادری نو کہنے لگا کی پیا ویکھنے کہنے لگا اے سر کدھر کہنے لگا کیوں پوچھنا کہنے لگا میں اندر انجیل دی تلاوت پہ کردا سا تے اچانک مینوں انج دا نور نظر آیا
کہ میں دوڑ کے اس چہرے نو ویکھیا تے میں ویکھیا نور نہیں، اے تے حسین دے متھے چ نور دی لاٹ پہ نکل دی سی۔ کہنے لگا کہ میں ادھے لبا چ قرآن سن کے نہ لطف پہ لینا کہ ساری زندگی میں انجیل پڑھ کے لطف نہیں ملے جڑا ادھے کو قرآن سن کے پہ مل دے۔ کہنے لگا کون ہے؟ کہنے لگا کسی نو دسی نا اس ساڑھے نبی دا دوتر ہے۔ انہیں آکھا کتنے ظالم ہو تسی۔ کہنے لگا ساڑھے عیسائیوں کو حضرت عیسیٰ دے گدے دا جدے گدے دے ہوتے حضرت عیسیٰ سواری کر دے سن نا، اس گدے دا کو کھورے پاؤں دا کھور تے اس کھور نو اساں جس مقام تے رکھے آئے اس مقام دی اسی ہر سال زیارت کرن جانے ہیں۔ وہ کہندہ اسی تے اپنے نبی دے گدے دے کھور دا ادب کرنے ہیں۔ وہ کتنے لانتی ہو تسی ہوئے اپنے نبی دے پتر دا ادب نہیں جے کیتا۔ کہنے لگا آج دی رات کدے حسین دا سر منو دے میں تے 10 کنے پیسے لینے نہیں۔ کہنے لگا کتنے دے سکنا؟ کہنے لگا میرے کل 80,000 درم نے، میں سارے دے دے مانگا۔ بعض کتابہ جو لکھا 10,000 درم۔ کہنے لگا سارے لکھ لا میں اپنی ساری زندگی دی کمائی دینا، پر ایک رات لی منو حسین دا سر دے دے۔ ابو الخنوک نے دیکھا سارے ستے نے تے 10,000 دی دیاڑی پہ لگ دی تے رات دا ہی معاملہ ہے۔ انہیں امام حسین دا سر تھال چڑھا کے نہ تے اس پادری نو دیتا۔ نوجوان پادری سارے اقدس لے کے جدو اندر گرجے چ گیا تو انہیں سارے گھر والے کٹھے کر لے۔ پانی دے نال نالے امام حسین دیاں زلفاں دھوندا ہے، نالے کربلا دی ریت چہرے تو صاف کر دے، داڑھی مبارک صاف کر کے نا تے انہیں آپ دا سارے اقدس تھالے چ رکھ کے تے سامنے اونچی جگہ رکھ دیتا تے آپ نیوی جگہ لے کے نا اپنے خاندانوں تے بیٹھ کے ساری رات حسین تلاوت کر دے رہے تے او پادری سندا رہا، پادری سندا رہا۔ صبح ہوئی نا ابو الخنوک نے پادری دا دروازہ کھڑکا کے آکھیا لو سودے دی رات موگی سار واپس کرو۔ انہیں نالے سار واپس کیتا، نالے 10,000 درم دیتے تے نالے آکھیا میں نو محمد دا کلمہ پڑھاؤ۔ انہیں آکھیا کلمہ پڑھ کے کی کرنے؟ کہنے لگا تساں تے ظالموں کلمہ پڑھ کے حسین دا سر اتار لینا، میں حسین دا اترے سر کو قرآن سن کے محمد دا کلمہ پڑھ گیا۔ واہ حسین تیری عظمت تو صدقے۔ جدو درم لے کے ٹورا لگے تے ابو الخنوک نو ابن سعد کہنے لگا کہ لیا اے ساڑی کٹھی کمائی ہے انہوں تقسیم کریے۔ جدو کمائی نو تقسیم کرن جنگل چ بیٹھے نا او سارے درم تے دنا ٹھیکریاں بن گئے، نہ دین رہا تے نہ دنیا رہی۔ نوجوانوں ٹورے اگلے جنگل چ رات گزارنی سی۔ اگلے جنگل چ جدو پہنچے نا تے خولی یزید دا فوجی ابن سعد نے کہنے لگا کہ اگر اجازت دے تے جنگل دے بالکل قریب میرا گاؤں ہے، آج بڑے مہینے ہوئے میں گھروں آیا تے جے اجازت دے تے میں بچے نو ملا ماں ایک رات میں گھر گزارا ماں۔ ابن سعد کہنے لگا کہ پھر انج کر حسین دا سر بھی نال لے جا تاکہ تیرے گھر چ حفاظت رہے۔ خولی ادھی رات ویلے جدو گھر پہنچے نا انہیں اپنے گھر چ ویکھیا بیوی تے بچے سوتے نے، انہوں خیال آیا کہ میں حسین دا سر کتھے رکھا۔ تڑپ جاؤ گے نوجوانوں، انہیں تندور دا ڈھکن اٹھا کے نا تے امام حسین دا سر تندور چ رکھ دیتا، ڈھکن بند کر دیتا۔ آپ جا کے کمرے چ لیٹ گیا، کئی دنہ دا تھکیا سی نا ظالم۔ خولی دی جڑی بیوی سی نا وہ بڑی عبادت گزارتے، بڑی نیک عورت سی، تہجد نماز پڑھن اٹھی۔ اچانک دی نگاہ پئی کہ تندور جو سوراخی چوں اگ دے شولے پہ نکل دے۔ انہوں خیال آیا کہ میں تے تندور رات نو بجھا کے ستی ساں، اے اگ دے شولے کیوں؟ انہیں جدو تندور دا ڈھکن اٹھا کے اندر جھاتی ماری تے اے اگ نہیں، اے حسین دے متھے دا نور ہے۔ اس عورت نے بیکھیا کہ تندور دی اندر ایک دنیا آباد ہے۔ نوجوانہ نے بیکھیا سیدہ زہرا بیٹھ کے پیاں روندیاں نے، حضرت بی بی مریم آیاں، بی بی سارا، بی بی حاجرہ آیاں، حضرت اماں خدیجہ الکبریٰ آیا کے پیاں روندیاں نے، نالے حسین دیاں زلفاں سوار دیاں، نالے بی بیاں پاکاں پیاں روندیاں نے۔ اس عورت نے جا کے کمرے دا دروازہ کھولیا، یزیدی خولی دے منہ تے تھپڑ ماریا، ہڑبڑا کے اٹھیا، کہن لگی وے ظالمہ کتھوں آیا ہے؟ کہن لگا نہیں مینوں آرام کرن دے، بڑیاں راتاں دے باندھے آیا ہوں۔ کہن لگی وے ظالمہ دس کتھوں آیا ہے؟ کہن لگا میں تے باغیاں دے نال جنگ کر کے ماذ اللہ آیا ہوں۔ وہ کہن لگی وے ظالمہ کنوں باغی پہ آیا آخنا ہے، او تے مسجد نبی دا نمازی پہ لگ دائی۔ کہن
لگی مینوں جاننی ہے کون ہے؟ خولی کہن لگا تو کی میں جاننی ہے؟ کہن لگی یاد کریں پچھلے سال میں حج کرن مکے گئی ساؤ تے میں ویکھیا کہ لوگ حجر اسود پہ چمدے نہیں. اچانک ایک سونے جے چہرے والا کعبے دی اندر آیا, لوگ حجر اسود چھڈ کے او دے قدم پہ چمدے نے. نہ پوچھیا لوگوں اے کون ہے؟ لوگوں نے آکھیا بی بی ایدا نام حسین ہے. حجر اسود نو نبی نے ایک بار چومیا ہے, اینو نبی نے 8 سال چومیا. کہنے لگی میں نو جاننی یا حسین. کہنے لگی ظالمہ میں نو جاننی ہے, میں نے انہوں تے زمانہ جان دے کی کر کے آئے. کہنے لگا انہیں یزید دی حکومت دے خلاف بغاوت کی تھی, میں دے نال جنگ کر کے دا سر اتار کے تے ہونی یزید کو انعام لینا ہے. بی بی نے چہرے تے نقاب کیتا تے بار دروازے والتے گلی وال ٹور پئی. خولی کہنے لگا کتھے چلی ہیں؟ کہنے لگی ظالمہ ہون جے تیرے گھر ایک گھڑی تے پل بھی وس گئی نا, میں قیامت نے حسین دی امی نے جواب کیڑا دے وانی. کہنے لگی جاج تو بات تیرا میرا رشتہ کوئی نہیں. خولی کہنے لگا بچیاں دا خیال کر, تیرے چھوٹے چھوٹے بچے نے. بی بی مڑ کے کہنے لگی بے ظالمہ تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا, میں تیرے بچیاں دا کی خیال کرا. او اہل بیت دی نوکرانی نے گھر چھوڑیا. میں تاریخ دی کتابت پڑھیا کہ اس دن تو بعد اس عورت نو کسے کدے ویکھیا ہی نہیں. پتہ نہیں انہیں کہڑے جنگل سے جا کے کلی پا کے حسین دے نا دا ورد کر کے ساری زندگی گزار دیتی. خولی دا نہ دنیا رہی تے نہ دین رہا. نوجوانوں خولی سویرے سارے حسین لے کے جدو واپس آیا قافلہ ٹریا, اتھے راستے چ کی منظر آئے میں ایک دساں. میں نے عرض کیتا کئی راتاں درکار نے الحمدللہ اتنے واقعات نے, مگر میں اختصار نہ عرض کراں. ابن زیاد دربار چ کوفے پہنچے. ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین کو قتل کر دیو, شہید کر دیو. سیدہ زینب سامنے آ گئی, فرما دیا مدینے تو لے کے کربلا تک, کربلا تو کوفے تک میں بولی نہیں, پر ہون میں بولن لگی ہوں میں علی دی بیٹی ہوں. آپ نے فرمایا بے ظالمہ منو نہیں پتا قیامت کدوں ہونی ہے, میں تقدیر خدا سمجھ کے چپ رہی ہوں. منو نہیں پتا قیامت کدوں ہونی ہے, پر جو کسے زین العابدین ہاتھ لایا نا تے انج دی پا دعا کرانگی قیامت آج ہی آ جاوے گی. فرمان لگی وے ظالمہ تینوں نہیں پتا میں محمد دی بیٹی ہوں, ادھے تو تے نبی دی نسل ٹوڑنی ہے, ایک کوئی تے چھڑیا جے ظالموں, انہیں بھی شہید کر دیو کہ تے میرے نبی نانے دی نسل کی میں ٹوڑے گی. فرما دیا میں انج دی پا دعا کرانگی قیامت آج ہی آ جاوے گی. ابن زیاد ڈر گیا, کہنے لگا جلدی کرو انہوں نے میرے دربار تو انج کرو جلدی جلدی یزید دا دربار دمشق تے ملک شام بھیج دیو. لو بھئی اجے کوفے پہنچے. اس زینب دے دکھا نو کون جانے جڑی مدینہ دی شہزادی سے مولا علی خلیفہ بنے تے شہزادی بن کے مولا علی نہ کوفے آئی. اسے کوفے دے دروازے چ شہزادی بن کے گزری. اسے کوفے دے اندر یہ عورتاں نوں درس قرآن دیندی سی تے گلیاں بھر جاندیاں سن سیدہ زینب دا خطبہ سنن والیاں عورتاں دے نال. اوہی گل امام زین العابدین حضرت مولا علی دی شہادت دے بعد آئی بی بی زینب کوفہ چھڑ کے مڑ مدینے گئی. تے جدو مڑ کے آج قیدن بن کے اس دروازے چ گزری نا, سیدہ زینب نو خیال آیا آتے اوہی شہر ہے جڑیاں گلیاں چ کدے میں شہزادی بن کے گزری ساں, آتے اوہی شہر ہے جتھے میں درس قرآن دیندی ساں تے لوگ کہندے سن علی دی بیٹی دا درس قرآن سنن چلیے. ایتھے اوہی شہر ہے. گرامی قدر حضرات اج اس دروازے چ سیدہ زینب قیدن بن کے گزریاں, قیدن بن کے گزریاں. میں کیڑا رنگ پیش کراں ملک جنا تھی شرما کر دے تے رب کرے بڑے آیاں قیدن بن کے شام نو چلیاں. او علی دیاں جائیاں کوفے تو لے کے شام تک کی میں دے باقیات گزرے. پھر
عرض کرانگا یزید دا دربار آیا امام زین العابدین جڑے ویلے قیدی بنا کے یزید دے سامنے پیش کیتا گیا پیراں وچ بیڑیاں نے ہتھاں جا ہتھ کڑیاں ادھر یزید دے دربار چ ڈھول پہ وجدے نے امام زین العابدین آئے یزید نے حضرت امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک نبی پاک دے صحابی بیٹھے نے کہن لگے ظالما نہ مار انہاں ہونٹاں نوں میں نبی نوں چمدیاں ویکھے آئی یزید کہن لگا کہ نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سن فرما دینے ظالما صحابی دا ادب کرنا ہے او دا کردا ہی نہیں جڑا نبی دے موڑیاں تے کھیڑدا رہیا آئی یزید امام زین العابدین کہن لگا دیکھ تیرا بابا ہار گیا ہی میں جت گیا او ویخ میرے نا دے ڈھول پہ وجہ دینی امام زین العابدین چپ رہے ادھر دمشق دی جامع مسجد جمعے دی آواز آئی مؤذن نے پڑھے آؤ اشہد اللہ محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دینے والے آؤ تینوں محمد کی قسم یہ تھی چپ کر جاؤ مؤذن چپ کی جاؤ آپ یزید نو فرما دینے اے اذان جو تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے